بھارتی مودی حکومت سن 5 اور 6 مئی 2025 کو پاکستان دے اتنے حملہ کر کے بہت بڑی غلطی کی جس کی وجہ تھے نہ صرف بھارت پوری دنیا میں بدنام ہویا ہے بلکہ بھارتی معیشت تے اتنے بھی اس تے بڑے برے اثرات مرتب ہوئے ہیں، جد کہ بی جے پی حکومت اس ویلے بھی اپنی عوام کو دھوکھے وچ رکھنے دی کوشش وچ مصروف ہے۔ عالمی جریدے بلوم برگ سن نام نہاد شائننگ بھارت کی کھوکھلی معیشت کو پوری طرح بے نقاب کردیا ہوئے آخیا کہ مودی سن بھارتی عوام کو معاشی پستی اور بحرانہ دی دل دے وچ دھکیل کے دا ہے۔ بلوم برگ سن اپنی ایک رپورٹ وچ آخیا ہے کہ بھارتی معیشت کو آنے والے دیہاڑاں وچ اور زیادہ دباؤ دا سامنا کرنا پیسی اور توانائی دی مل کما دینے والی قیمتاں دا سامنا کرنا پیسی۔ مودی اپنے لوکاں کو خود خطرات تے خبردار کردیا ہویا آخیا ہے کہ اخراجات محدود کرو اور زر مبادلہ دے ذخائر بچانے دی کوشش کرو۔ بھارت وچ سرکاری تیل کمپنیاں کو ہر مہینے تقریباً 300 ارب روپے دا نقصان ہو رہا ہے۔ آئندہ آنے والے مہینوں وچ بھارت وچ مہنگائی وچ اور زیادہ واضح ہو سی اور تیل دا بحران مزید شدت اختیار کر سی، جد کہ بھارتی سٹاک مارکیٹ دی سخت دباؤ دی وجہ تے ایشیا دی کمزور ترین مارکیٹ وچ شامل ہو گئی۔ ماہرین دے مطابق مودی دے گمراہ کرنے والے نعروں دے اوتے کھڑی کھوکھلی بھارتی معیشت حالیہ بحرانہ وچ پوری طرح متاثر ہوئی ہے۔ مودی دے خود انحصاری دے جھوٹے دعویاں دے باوجود کھوکھلی معیشت سن بھارتی عوام دی زندگیاں کو عذاب بنا کے دا ہے۔